آخری باری مڑ کے میرے امام نے خیمے اول ویکھیا تے فرمایا بولیا چلیا معاف کرے ہو میں حسین چلیا سیدہ زینب توڑ کے انہوں محمد دی لاش تے لیٹ گئیاں تے فرما دیاں وے اٹھو وے ماموں ٹر چلے جان دیا ماموں نو روک لو حضرت امام قاسم دی ماں فرما پتر دی لاش تے لیٹ گئی تے ہلا کے فرما دیاں قاسم پترا اٹھ چاچو ٹر چلے جان دیا چاچو نو روک لے حضرت لیلا اپنے پتر علی اکبر نو فرما دیاں اکبر پترا تیرے لاڈلے بابا چلے نہیں روک لے جاتی وار بابا نو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی لاش تک لو کے زینب فرما دیاں عباس تیرا ویر تے تیرا پیر ٹر چلے اٹھ جاتی واری حسین نو روک لے امام اپنے خیمے چکی ٹرے او چنے اٹھ والیو انج لگ دا جی میں جسم چو روئی نکل چلی ہے جی میں پھلان چو خوشبو نکل کے جا رہی سارے خیمے چکو حرام پاس گیا میری ملت نوجوانوں امام علی مقام نے کربلا دے اندر ویکھو کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے کہ جانا دی منڈی حسین لا کے دین نانے دا ویکھدا ہی لے لیا اکھے جڑی قیمت نانے دا دین بچے میں بچاواں گا میرا اصغر بھی لے لے اکبر بھی لے لے پھر قاسم بھی لے لے عباس بھی لے لے قاسم و عباس دے کے بھی نہ سید ڈولے آتے ہاریا اکھے تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا قرآن اللہ نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں حکم دینا کہ جدی امانت ہوئے انہوں دے دیا کرو واہ حسین تیری امانت داری تو صدقے جاواں کربلا چکھلو کے آکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا اصغر تیری امانت تینوں ہی دیتا قاسم تیری امانت تینوں دیتا عباس تیری امانت تینوں ہی دیتا پھر قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا تیرے اتو ہی واریا میری ملت نوجوانوں کچھ بے بچا کے نہیں رکھیا تو آواز ارجعی الہ ربک راضیۃ مرضیہ فرمایا ہن لوٹ اپنے پروردگار وال اس حالت وچ کہ تو اوتے تے راضی ہے او تیرے تے راضی ہے شاہ جی ہو رہے آئی ٹائم سی جدو قرآن کہہ رہے سی ارجعی ہن لوٹا اپنے رب کو ارجعی الہ ربک راضیۃ مرضیہ حسین ہن لوٹ اپنے پروردگار والی اس حالت ہے کہ تو او تے راضی ہے او تیرے تے راضی ہے لوٹ اپنے پروردگار والی تینوں او دا کی حوصلہ سناواں او جنوں عباس ورگے ویر دا ایک بازو اتھے ملے تے ایک بازو او اتھے ملے جنہ کربلا دے میدان چ ویران دے بازو تے پتراں دیاں بوٹیاں پیا کٹھیاں کر دے تے پھر بھی ڈولے آنے میری ملت نوجوانوں میں سیالکوٹ دے تحصیل بازار وچ ایک وڈیرا جا بابا ویکھیا او بابا سارے بازار ٹریا جاوے تے نالے روے تے نالے آکھے ہائے او میرے پترا ہائے اوے میرے پترا ہائے او میرے پترا میں پوچھے کون ہے لوگ آکھے آسی صاحب سرکاری سکول تے گورنمنٹ سکول دا ہیڈ ماسٹر ہے ڈبل ایم اے تعلیم ہے پر ایدہ ایک جوان پتر مر گئے بابے دا دماغی توازن بگڑ گئے بابا پاگل ہو گیا تے گلیاں بازار چاہیں کہ اندر پھر دے ہائے ہو میرے پترا ہائے ہو میرے پترا میں کہا ایک پتر گیا ہے تے حالت ہو گئی ہے قرآن کے اندر وَبِيَدَّتَ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماتا یعقوب دا ایک یوسف بچھڑیا تے رو رو کے یعقوب دیاں اکھاں نبینا ہو گئیاں وہ ایک پتر گیا تے بابا پاگل ہو گیا ایک پتر گیا تے یعقوب نبینا ہو گئے حسین تیرے حوصلے تو صدقے جاواں سارے ہی ٹر گئے سارے یوسف ہی ٹر گئے تے آسمان وال ویکھ کے اجے بھی پوچھ دینے اجازت ہوئے تے ہور دیواں اور بھی دیواں یار پچھلے مہینے تو سان عید منائی تے ابراہیم تے اسماعیل دی یاد منائی ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی ایک پتر تے اکھ تے پٹی بن لے اکھ ایڈا سونا پتر تڑپ دا ویکھیا نہیں جانا ایک پتر
دینا سی تے دتا وہ بھی نہیں انہوں بھی اٹھا کے گھر لے گئے پر اکھ تے پٹی بن رہی کوئی پاگل ہو جاتا کوئی نبینا ہو جاتا کوئی اکھاں تے پٹی بن لینگا حسین تیرے حوصلیاں تو صدقے جاواں نہ اکھ تے پٹی بنی دماغی توازن دا حال ویکھ مسکران دے جا رہے پتران دی لاشاں تے بھی حسین ڈولیا نہیں نوجوانوں کیڑا رنگ دیوان ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں بھائی ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اولا تے کم بھی اولے تے کچھ چھڑدا نہیں ہوتا جدے پہ جاوے پلے کہ جدو آ جائے نا جدو عشق آ جائے پھر یوسف ورگے گورے بھی وقا دیندے تے بلال ورگے کانے بھی وقا دیندے پھر نبی دے موڑیاں تے بھی چڑھا دیندے تے نبی دے موڑے تے کھڑن والے نو نیزے دی نوک یہ عشق بڑا ڈاٹا ہے ایمینی بابا بلے شاہ نے فرمایا آپ فرما دینے عشق آپ فرما دینے عشق سوکھا نیوں سجنا نبھائی دا عشق سوکھا نیوں سجنا نبھائی دا عشق سوکھا نیوں سجنا نبھائی دا کدے کدے دید لئی کدے کدے دید لئی سولی چڑھ گئی بھائی کدے کدے دید لئی سولی چڑھ گئی مولانا روم فرماندے نے تلواراں دو ہوندی ہیں ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار فرماندے نے فرق ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے میری ایمانداری نہ مدسہ تے سچی گل کراں وہ جڑے لوہے دی تلوار دے نال او دی راہ چ قتل ہو گئے او کربلا والے بھی زندہ نے تے جڑے او دے عشق دی تلوار نال قتل ہو گئے او بابا فرید بھی زندہ نے تے داتا صاحب بھی زندہ نے او بھی زندہ نے میری ملت دے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نانے دے موڑے تے بھی کھڑے نیدے دی نوک تے چڑھ کے نانے دے موڑے تے کھڑے دا بدلہ دے حق بھی ادا کیا شاہ جی میں نہ جب پڑھیا کرنا ہوں کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا میں صبح دے لوگاں دے فون آ رہے کوئی فیصل آباد آ رہا کوئی جھنگ تو آ رہا کوئی چنیوٹ تو آ رہا بڑے بڑے دور دراز دے سفر کر کے احباب آئے ہو انہیں سارے میں نے علامہ دینا کہ آسی صاحب ساڑھے علاقے چینی سبحان اللہ کروا جاندے ہو تے چنیوٹ والے توڑے کل بولے ہی نہیں اور میرا دل کردہ میں ذکر کرن لگا مرشدہ دے مرشدہ دے مرشدہ دے مرشدہ دے مرشدہ بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ سیانے کہندے نے جدہ کھائیے او دائی گائیے جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے آئی حسین دے نانے دے لگر دے سننی ماں دا پتر بولے سبحان اللہ
میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہاں نا تارا جدہ مرشد حسین ہے نا وہ اج کر کے ہاتھ چکے نعرہ مار کے آنکھ حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے آجے تارا بھائی تارا سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا بھائی تارا اتارا حسین ہے زہرا کا دل آرام دلارا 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 حسین ہے ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے یہ ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک جیوں گائے جنتی جنت جو چلے جان کے دوزخ دوزخ چلے جان کے اچانک دوزخ جنت نو کہے گی آج تیرے پلے کی ہے جنت دوزخ نو کہے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی بڑے بڑے بادشاہ میرے کھول نہیں آج فرعون میرے کھول آج نمرود میرے کھول آج شداد میرے کھول آج حمان میرے کھول نہیں جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے اسی جنت سے جا کے فخر کرنا ہے جنت حسین لے کے فخر کرے گی میری ملت نوجوانوں ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ایڈے لاڈا دا پلیا مولانا جامی فرماتے ہیں اللہ نے میرے نبی نے پتر دیتا تو میرے نبی نے پتر دا نام رکھا ابراہیم چنیوٹ والے پگو موڑ والے میں نے سچی دو سے او کتنا کو سونا ہوئے گا وہ جڑا محمد دا پتر ہوئے گا شاہ جی میں دملہ تبدیل کر لگا سارے نو سمجھ آ جائے او جے یعقوب دا یوسف ایڈا سونا ہے محمد دا ابراہیم کتنا کو سونا ہوئے گا آجے بھی سبحان اللہ نہیں آکھے او کننا کو سونا ہوئے گا وہ جڑا محمد دا پتر ہوئے گا میرے نبی نے فرمایا جے قدر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا پر چونکہ نبی کریم خاتم الانبیاء نے اس واسطے رب نے مصطفیٰ دے پتر بچپن کی واپس لے لے نبی کریم پتر نو بائیں زانوں تے بٹھا کے منہ پہ چمو دے پیار پہ کر دے تے امام حسین بھی آکے نہ تے نانے دے دائیں زانوں تے بیٹھ کے ان حضور ایک واری پتر دا منہ چمو دینے تے ایک واری دوترے دا منہ چمو دینے جبریل دروازے چھکڑے سید عالم نے بیک کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ اللہ فرمایا سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی حضور نے فرمایا ایک سجی آنکھے ایک کھبی آنکھے تو کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے کھبی تے سجی جو فرق نہیں ہوتا تمہیں اکھاں ایک ہو جیاں پیاریاں ہو دیاں فرمایا پتر بھی پیارا تے دوترا بھی پیارا عرض کی تیسنے آتے رب فرما دے تے جڑے تینوں پیارے سانوں بھی پیارے تے انجنا کریے ایک پیارا تسی رکھ لو تے ایک پیارا سانوں واپس کر دیو میرے نبی دیاں اکھاں چاہیے اتھروں آدھی کتارے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دینا انجھے میرے نبی دے آنسو گر رہے ایک باری پتر وال ویکھیا ایک باری دوترے وال ویکھیا کیڑا دے ماں کیڑا دے ماں کون ہے دے والی نے روکے فرما جبریل میرا پتر ہی لے فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا پتر گیا میں رواں گاؤں حسین گیا ذرا روے گی فرمایا میں آپ رو لواں گاؤں میرے کلوں ذرا روٹی ویکھی نہیں جانی ان دن دے بعد نبی دے پتر دا وصال ہویا نبی کریم اپنے پتر دی لاش چگ کے روندے رہے کدے پتر دے لب چم دینے کدے پتر دے رخسار چم دینے کہ ٹر گئے نے دلدار دلا دے
نگر آئے امام حسین بچیاں جب کھیل دینے سرکار نے بازو پھیلا لے فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کر چھڑے آئی حسین آکے نانے نو جب مارے آؤ عرض کی تھی نانا رونا تم تے ایک قربان کیتا ہے ویلائیں آلین دے میں سارے ہی قربان کر دے سونیا تو ایک وارے ویکھی میں تیرے تو سارے ہی وار دے مانگا پھر سارے ہی وار دیتے میری ملت نوجوانوں 18 سال دا اکبر بھی دیتا تو 6 مہینے دا اصغر بھی دیتا 18 سال جڑے درخت نو پانی دیتا ہوئے نا وہ درخت بھی کٹن نو جی نہیں کردا تو جنہیں 18 سال اکبر ورگا سونا لال پالیا ہوئے میری ملت نوجوانوں آکھے اکبرہ تم باپ نو بڑا ہی پیارا ہے پر کی کرن نانا تیرے نالو بہت ہو پیارا ہے پتر وار دیتے وارو واری سارے ٹور گئے تے مڑ وار حسین دا آیا کوئی آئی ویلا سی تے میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو خیمے جو نکلنے لگے نا ایک ایک نو مل کے فرمایا شہربانوں تو ایران دی شہزادی سے تو مدینے آئی تے لوگ ایران دی شہزادی دا جشن منانا مدینے آئے کہ دیکھو ایران دی شہزادی آئی ہے مدینے تیرا نکاح میرے نال کیتا گیا تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا جی او شہزادی ایران دی ہے نا تے سونیا تو شہزادہ دنیا دا بھی ہے تے جنت دا بھی شہزادی دا نکاح شہزادے نال کیتا فرمایا تیری میری زندگی کٹھیاں گزر گئی فرمایا ہون اجازت دینا کہ چاہمیں تے ایران واپس چلی جا اج میرے کل موت تو علاوہ کچھ نہیں ظاہری طور تے میں موت تقسیم کر رہا ہوں مگر اصل میں جنت تقسیم کر رہا ہوں عرض کی تھی لجبال جی میں دنیا چ نار رکھیا جنا نانے دا واسطہ جنت بھی نال ہی رکھیا جنا عرض کی تھی سونیا میں تیرے تو سب کچھ وار بیٹھی ہوں عرض کی تھی لجبال اس عورت دے حوصلے کی سناواں مجھے دے سامنے ہوتا سہاگ گجڑ جاوے تو استقامت نہ کربلا دے میدان تے ٹپے تک کھلوتی ہوئے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھ کے فرمایا اس ماں دی بیٹی ہے جس ماں دے بوے دے بولے جبریل کھڑا سی تے رسول کریم نے فرمایا جبریل اندر آ جا تے جبریل عرض کی کملی والے کھی میں آواں بیڑے تے تیری زہرہ بیٹھی ہے حضور نے فرمایا تو تے فرشتہ ہے تو تے آ جا تے جبریل دروازے دے بولے ہو کہ عرض کی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ فرمایا اس ماں دی بیٹی نے جدے کل فرشتے حیا کر دے رہے اپنے پردے دا خیال رکھے میں چلے میرے بعد بڑے مرحلے آنے نے روندے ادھو رو لے آجے زینب نے عرض کی تھی ویرہ تو نیدے تے چڑھ کے قرآن پڑھ کے دس جامیں کہ تیرے ورگا ویر کوئی نہیں تے پردہ کر کے ماں بھی دس جامیں گی میرے ورگی ہمشیر بھی کوئی نہیں تے تسلی دے کے فرما دیا سونیا تسلی نہ جا یا تو پتر دین تو بارے نے نا میں پتر ویر تو بارے نے جنہ موقع تے عورتاں وین کر دیا انہ موقع تے زینب سجدے پہ کر دی سی والدی دیئے میں تیری عظمت تو صدقے تیرے حوصلے تو قربان جاواں میرے امام نے زین العابدین و سینے لایا فرمایا اٹھ پترا میرے کلو کو وراثت لے لے جڑی میں نانے کلو لئیے تے ساری کائنات نے سیدہ نے تیرے سینے جو فیض لینا ہے میرے امام نے آخری ویلے انج کر کے سید زین العابدین اٹھا کے سینے لایا جڑا فیض نانے دی زبان چوس کے لیا سی نا اس سینہ بسینہ سید نے سید دے سینے چ منتقل کیتا فرمایا قیامت تک تیرے جو نسل بھی ٹرنی ہے تے ولایت بھی چلنی ہے میرے امام ٹرن لگے تے زین العابدین نے عرض کی تھی بابا میں بھی جاواں میں بھی تو پتر ہی نا فرمایا نا تیری قیامت تک میری نسل تیرے تو چلنی ہے تیرا حصہ کوئی نہیں عرض کی تھی جدو اکبر نے سینے دے پھٹ وکھائے سنیا جدو اصغر نے حلق دا دیر وکھایا جدو قاسم نے ٹوٹیاں پسلیاں وکھائیاں تے عباس نے بازو کٹے وکھائے زینب نے اونو محمد وکھائے تے میں کی قیامت نو دادا جی نو وکھاواں گا فرمایا پترا میں تیری بھی جاگیر چھڑ چلے تھوڑی دیر بعد میری سواری خالی ہونی میری سکینہ نے ابو ابو کہہ کے رونا انہوں سینے لا کے پیون والا پیار دے میں وہ تیرہ دے نشان وکھان گے تو قیامت نو اپنی زنجیرہ دے نشان وکھا لے پترا جب بڑے مرحلے ہونے میرے امام نے زین العابدین نو بھی آخری ویلے تسلی دیتی پیار کیتا تے فیض تقسیم کیتا ٹرن لگے نا
آخری باری مڑ کے میرے امام نے خیمے اول ویکھیا تے فرمایا بولیا چلیا معاف کریو میں حسین چلیا سیدہ زینب توڑ کے انہوں محمد دی لاش تے لیٹ گئیاں تے فرما دیاں وے اٹھو وے ماموں ٹر چلے جے جاندیا ماموں نو روک لو حضرت امام قاسم دی ماں فرما پتر دی لاش تے لیٹ گئی تے ہلا کے فرما دیاں قاسم پترا اٹھ چاچو ٹر چلے جاندیا چاچو نو روک لے حضرت لیلا اپنے پتر علی اکبر نو فرما دیاں اکبر پترا تیرے لاڈلے بابا چلے نہیں روک لے جاتی وار بابا نو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی لاش تک لو کے زینب فرما دیاں عباس تیرا ویر تے تیرا پیر ٹر چلے اٹھ جاتی واری حسین نو روک لے امام اپنے خیمے چکی ٹرے او چنے اٹھ والیو انج لگ دا جی میں جسم چو روئی نکل چلی ہے جی میں پھلاں چو خوشبو نکل کے جا رہی سارے خیمے چو کوہران بچ گیا میرے امام نے اپنے نانے دی دستار سر سے رکھی جبہ امام حسن دا پہنیا پٹکا امیر حمزہ دا بدیا تلوار مولا علی دی پکڑی تے سیدہ زینب فرما دیا دو گڑیاں ٹھہری پرانے جس صندوق کی جو کہ چٹی چادر نکالی تے مونڈیا تے رکھی تے فرما دیا نے چاندی وری امی فاطمہ دے کے گئی سی تے اماں نے فرما سی جدو دولا بڑھ کے کربلا وال حسین ٹرے تے انج کری کندھیاں تے چادر فاطمہ دا حصہ رکھ دے متھا چمکے فرما دیا دولا پہ لگنا ہے بڑا ہی سونا پہ لگنا ہے واہ زینب تیری عظمت تو صدقے میرے امام ٹرن لگے نا تے اکھاں چ نکے نکے اتھرو تے زینب ویکھ کے فرما دیا نے ویراں تے رویا نہیں پتراں تے رویا نہیں تے اپنی باری کیوں رویا ہے سر تے ہاتھ رکھ کے فرما دے نانا یاد آئے نانا یاد آئے فرما دیا نانا کیوں یاد آئے فرمان لگے نانا یاد آئے جد میرا نبی نو ہوئی جبریل برا کے لیا جب علی والے پر چل آئے نبی پاک نے آپ چڑھا آج کوئی نہیں واگا پکڑنا والا جدو وار حسین دا آیا پھر خیمے بچوں اے بولی زینب اس فرقہ منہ پہ پایا پکڑ رکھا گھوڑے دیا لین چڑی امڑی دیا جایا اس بہن نے تھپی دے کے بھی ٹوٹو رہا میرے امام خیمے جو نکلنے لگے تے اچانک خیمے جو آواز آئی تو انہوں امی دا واسطہ اجے نہ جایا میرے امام نے غور کیتا تے اے آواز حضرت ام رباب میرے امام دی لاڈلی بیوی دیئے واپس آ کے فرمائے رباب میں سارے نو ودیا کر لیا کیوں بلایا عرض کی تھی میں اپنے لئے نہیں بلایا اب ایک سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے انہوں ہوش کرا جو دیاں والے بیٹھے ہو انہاں دیاں نو پیومہ تے بڑے مان ہوتے ہیں تو سب بڑی عید گزاری نا تو سب نے بیٹے چبے کھیا ہوئے گا بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آوے تے ویرن کو لوگ کپڑے نہیں مانگ دیا بڑے باپ لوگ کہہ دیا نے ابو جی کپڑے لے دیو کہتی ہیں کا مان باپ ہوتے ہیں کو بھائی اپنے بہنوں جھڑک مار دے وے نا تے بابا تڑپ کے کہہ دیا نا جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھا دیا دا پیو اجے جوندہ ہے اس ویلے دیاں دل چکا دیا ربا میرا باپ جوندہ رہے دیاں دا مان باپ ہوتے ہیں تے اوتے دی ایڈی لاڈلی سی تے شہزادی سی انہوں تے کدے دکھ ویکھے ہی نہیں سن انہوں تے دکھ ویکھے ہی نہیں پر ادھی رات دا ویلا تے ماں نے مدینے جگا کے آکھیا اٹھ سکینہ تے یہ سی مدینہ چھڑ کے چلے شاہ جی عمرہ کرن جائیے تے 10 دن مدینے رہنا ہے تو 10 دن مدینے رہ کے جدو حاجی مدینہ چھڑ کے ٹر دینا تے گڑیاں چ بہ کے آخری واری جدو گنبد خضرانو مڑ کے حاجی ویکھ لینا تے حاجیاں دیاں چیخاں نکل جاندیاں نے حاجی مڑ کے کہتے ہیں کملی والے پتہ نہیں پردیسیاں مڑ آنا کہ نہیں آنا
تے مدینے دیا مائیا ساڈا آخری سلام قبول کری کملی والے جلدی بلا لیا جے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا حاجی مدینہ چھڑ کے ٹردہ چیخاں مار کے روندہ اچھنے ہوٹ والے اس سچی دسیو جڑا 10 دن مدینہ گزار آوے وہ دکلو تے مدینہ چھڑیا نہیں جاتا انہیں کیویں چھڑیا ہوئے گا وہ جنہیں 56 سال مدینہ گزارے ہو جدہ نانا مصطفیٰ مدینہ ہوئے جدہ زہرہ ماں مدینہ ہوئے جدہ حسن زیر مدینہ ہوئے انہیں کو مدینہ سوکھا تھا نہیں سی نہ چھڑیا ادھی رات میں ماں نے جگا کے آکھیا سکینہ اٹھتی ہے سی مدینہ چھڑ کے چلے 450 کلومیٹر سفر کر کے مدینہ تو مکے آئی وہ بچی نہیں روئی وہ مکے ٹوٹ گئی وہ کربلا آئی وہ نہیں روئی وہ کربلا چٹیرے لگے وہ نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا وہ نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ نہیں روئی عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی آکاشف دیاں پسلیاں ٹوٹ گئیاں وہ نہیں روئی وہ دے سامنے اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے شاجی وہ نہیں روئی وہ دے سامنے اصغر دا پگوڑا خالی ہو گیا وہ نہیں روئی وہ نہیں روئی وہ کیوں نہیں روئی وہ اس واسطے نہیں روئی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پئی نا کہ میرے ابو رو پینے میں اور نہیں روتی کہ میرے ابو نہ رو پینا میرے ابو نہ رو پینا باپ دا حوصلہ بن کے کھڑی رہی پر جدو ابو ٹورے نا وہ چیخ مار کے بے ہوش ہو گئی وہ دے صبر دے سارے بندن ٹوٹ گئے میں نے 25 سال ہو گئے خطابت کر دینا میں روز گھرو شام نو نکلنا تے میری بیٹی میں نے روز پوچھ دیئے بابا آج کہاں جا رہے ہیں میں کہنا بیٹی میں فلان شہر جا رہا ہوں تے میری بیٹی جھٹ پوچھ دیئے بابا صبح کب آئیں گے انہوں دسنا بیٹی میرا اینا لمبا سفر ہے میں اینے بجے آؤں گا تو سی کماں تے جان دے ہو تیاں پوچھ دیا کتھے چلے ہو اور باپ بیٹی نو آکھے نا میرے کپڑے استری کر دیں تے بیٹی دا سوال ہوندے ابو جی کتھے چلے ہو باپ کہتا میں فلان جگہ چلے ہوں تے بیٹیاں جلدی پوچھ دیا ابو جی کدوں آؤ گے اور حسین دی تھی بھی پوچھیا ہوئے گا ابو جی کتھے چلے ہو کہتی ہے میں کربلا چلے ہوں تے سکینہ پوچھے ہوئے گا ابو جی کدوں آؤ گے کیونکہ انہوں پتہ سی جڑا جاندہ آؤندہ ہی کوئی نہیں انہیں پوچھا تے ہوئے گا نا بابا کدوں آؤ گے میرے امام سینے لایا بے ہوش ہو گئی متھا چمیا میں لاہور ایئرپورٹ تے کھڑا سا میں انگلینڈ چلے میں جوان بچی بے ہوش بیکھی لوگ پانی پلا رہے میں پوچھا بچی نو کی ہوئے کہنے لگے آسی صاحب یہ دا ابو دبئی ٹر گیا ہے وہ مل کے ٹریا تے بیٹی نے باپ دی کنڈ ویکھی ہے نا چیخ مار کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا یہ دے ابو تے 2 سال بعد آئی جانا ہے یہ روندی ہے تے اوکی میں روئی ہوئے گی جنہوں پتہ سی ابو ٹر گئے مڑ آنا کوئی نہیں اوکی میں روئی ہوئے گی 3 دن دی پکھی تے پیاسی بھی سی دکھ زمانے دے دل وچ سی پر روندی نہیں سی بابا ٹورے تے چیخ مار کے بے ہوش ہوئی امام آ کے گودی چ اٹھایا متھا چوم کے فرماتے نے سکینہ بیٹی اٹھ بابا ٹور چلے نے جاندی باری آخری باری بابا کہہ لے ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے سکینہ اٹھ بیٹی بابا نو مل لے سکینہ تے نہیں اٹھی پر بارو شیمر دی آواز آئی حسین جلدی کر باہر آ سکینہ نو اٹھا کے زینب دی گود وچ رکھیا تسی سویرے گھروں نکل دیو تے بڑیاں نو کہندے چھوٹیاں دا خیال رکھیا جے پر حسین جدو خیمے چوں نکلے نا تے آخری باری مڑ کے جڑے الفاظ بولے وہ الفاظ ایسان خیمے والیو میری سکینہ دا خیال رکھیا جے میری سکینہ دا خیال رکھیا جے امام نے فرما کے سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری سواری ٹرتی نہیں وہ کانچ فرمان لگے میں نے پتا تو صبح اللہ شان چک چکے تھک گیا ہے تو یار وہ جڑے بندے نو 70-72 پتھر چکنے پہ جانا وہ دا کی حال ہو جاندے وہ دا کی حال ہو جاوے گا جنہیں 71 لاشاں چکیاں ہوں میرے امام تھک کے چور ہو گئے پر سواری دکھانے جو فرما رہے میں نے پتا تو تھک گیا ہے پر تیرا میرا وعدہ رہا ان میرے بعد انہوں کوئی لاش نہیں چکنی پڑے گی ایک بار میں نے کربلا لے جاؤ بے وفائی نہ کری وہ گھوڑے نے آسمان بل بکھیا تے روح کے کہنے لگا اصحاب کہف نہ لگے تے کتا وفادار ہو جاتا ہے ساری زندگی سیدہ تیرے قدمی لگا رہے ہیں میری وفا تو شک نہ کر
فرمایا ٹردا نہیں گھوڑے جواب نہیں دیتا پر مڑ مڑ خیمے ول ویکھدا ہے کلیجہ پھٹ جاندا ہے میرے امام نے انج کر کے مڑ کے خیمے ول ویکھیا نا تے سکینہ نو ہوش آ گیا ہے اس سید پردہ دار سیدزادی خیمے جو تے نہیں نکل سکتی پر خیمے دے پردے دی اوٹ جو کہ نکے نکے ہاتھ جوڑ کے خیمے جو باہر نکال لینے تے گھوڑے ول ویکھ کے پہ آخ دیئے اجے بابا لے کے نہ جائیں تو میرا ویر اکبر گیا نہیں آیا تو میرا ویر عباس لے کے گیا نہیں آیا اجے بابا لے کے نہ جائیں میں بابا نہ بڑیاں گنا کرنیاں نے اجے تے میں بابا رج کے ویکھے بھی نہیں میرے بابا لے کے نہ جائیں سکینہ نالے رون دیئے نالے کہن دیئے بابا اجے نہ جایا آجے کہن دیئے بابا سکینہ مر جائے گی بابا نہ جایا جے تے میں رج کے ویکھے آئی نہیں میرے امام سواری تو زمین دے آؤ گے سکینہ نہ بڑھ کے سینے دے نال لایا فرمایا نہیں سکینہ ندی چپ کر جائیں جو نہیں خریدا سکینہ نے کہنے کے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردے سامنے لیا کے دیا نل دیے جلیں خریدا کہنے لگی بابا نہ جایا جائیں فرمایا نہیں سکینہ بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب پوار لے آؤں کہنے لگی بابا میں نہیں جان دینا ہوں نہ پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ جانا میں بابا کی نویا کھا گی بابا نہ جایا جائیں مدینہ کی دہنال جواگی بابا نہ جایا جائیں ابو کی نویا کھا گی بابا کی دسکینے تے سواگی فرمایا نہیں سکینہ امینہ سو جائیں کہنے لگی امینہ تے اصغر سوندائیں فرمایا نہیں دیئے مدینہ دیا گلانے نی کربلا دے قانون بدل گئے نی انہوں تے امینہ لسویاں کریں گی اصغر قیامت تک بابا نال سوئیں گا او بابا دی گودی چ بہ کے گلی پہ گئی کہنے لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں آخرین فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا ہمیں جس سارے پہ آخرین تھوڑی دیر پاس سکینہ نے یتیم ہو جانا ہے میرے امام نے سکینہ نہ لایا یعنی سکینہ نگی دا باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ کے جب ہمارے آگ کہنے لگی بابا یتیم نہ کرے آجیں بابا یتیم نترج پہ کے روندینے یتیم دیوارہ نہ لگ کے روندینے بابا یتیمانو کچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا جنہ دھیاں دے باپ ٹر جاؤں اتے ویران کھلے ہوں دیا وانے نہ کتھے جاواگی ویر بھی ٹر گئے نے میرے امام سینے لا کے روئی جا رہے آسمان دے فرشتیاں دیاں چیز نکل گئی آؤ حورو غلمان رون لگ پیں فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھج کے سینے تلے اتارے آؤ کہنے لگی پھپھی اماں تو گڑیاں بابا بیس لین دے تھوڑی دیر باتے نو ویر نہیں لبناؤ میں بابا نہیں لبناؤ سیدہ زینب کھج کے سینے تلے اتار کے خیمے بل جا رہی آؤ نلے روندیاں فرما دیاں نے اشالہ مرنا نا اوے ویر کسے دے تینا ہون نمانیاں تینا کس دین داؤں اے ویر نہ کوئی اس کی دنیا کو لینا امام رہتے
اے باپ مرے اے محمد بچاؤ اے مک جاؤ دعوان جے میرا میرے امام روندیاں کربلا بل جا رہے آخری بیلا آیا نوجوانوں آئی بیلا سی جدوں تیروں دیاں بارشیں ہو گئی ایک تیر آؤ کہ میرے امام دی پیشانی کے لگے آؤ میرے امام نے آسمان بل بیٹھے آخری بیلے سجدے جگئے نالے سبحان ربی العالی پڑھے پورا بھی رون لگ پیاں فرشتے بھی رون لگ پے پھر سارا بدن حسین سخیدہ تیراں نال پروتا پھر بھی سید ریت تطیر نیند نماز کھلوتا نیت نماز کھلوتا میری ملت نوجوانوں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول کہ چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول لفظ اطمینان کی تفسیر کر دیا حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دینے کہ اطمینان کی کہندے فرما دینے انسان نو دکھ مصیبت اور پریشانی دے بعد جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کیا جاتا ہے انسان دی زندگی جو دکھ زیادہ ہوندے نے خوشیاں تھوڑی ہوندی ہیں قرآن مجید جو اللہ نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فرمایا بے شک ہر تنگی دے بعد آسانی ہے پھر ہر تنگی دے بعد آسانی ہے اللہ نے ادھر بھی عسر درمیان جو ایک یسر رکھیا یعنی ایک خوشی اللہ نے دو غماں کے درمیان قرآن جو رکھی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے دکھ صدا سکھ تد قدائی آدم علیہ السلام نو بنامن واسطے جڑی مٹی گوئی گئی دکھاں دی بارش دی پانی دے نال گوئی گئی اس واسطے انسان دی زندگی جو دکھ زیادہ اور خوشیاں تھوڑیاں ہوتی ہیں مگر وہ تھوڑیاں خوشیاں انسان دکھ بلا دے دیا تو جیڑیاں انسان خوشیاں مل دیا نے انہاں خوشیاں نو پا کے انسان نو جڑا سکون مل دے انہوں قرآن دی زبان چ اطمینان کیا جاتا ہے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا خبردار بے شک اللہ دا ذکر جڑا دلاں دا اطمینان کو سکون حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اطمینان دی تفسیر کر دے فرما دینے کہ انسان دی اکھ دے سامنے کو دی ساری کائنات لٹی جاوے اس غم دی کیفیت جو انسان نو اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے قرآن جو اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ فرمایا اے اطمینان والی جان اے سکون والی جان آئیے آیات لے کے کربلا دے ٹپے تے کھلوتے امام حسین دی بارگاہ چ چلی گئی عرض کریے سونے آ جڑا نفس مطمئنہ ہے کنوں کہندے کہ میں تو تساں کسی قاری کل قرآن پڑھیا کسی حافظ کل قرآن پڑھیا اساں کسی مدرس کل قرآن پڑھیا کسی عالم کل قرآن پڑھیا اور حسین نے تو امی کل قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے قانین دیوالی نے فرمایا کہ قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے یعنی کہ تینوں اہل بیت دی سمجھ نہ آوے تو قرآن پڑھ اے تینوں نبی دی آل دی عظمت بتاوے گا اور جے تینوں قرآن دی سمجھ نہ آوے کہ محمد دی آل دے موہ تے آجا اے تینوں قرآن سمجھ آوے قرآن مجید جو اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ اللہ فرماتا ہے کہ کسی چیز دا علم نہ ہوئے تو اہل ذکر کو لو پوچھیا کرو یہ نہیں فرمایا کہ اہل علم کو لو پوچھیا کرو فرمایا اہل ذکر کو لو پوچھو
مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے نحن اہل الذکر فرما دینے اسی اہل بیت رسول ہی اہل ذکران ان دا مطلب یہ کہ اگر کسی چیز دا علم نہ ہوئے تو نبی دی آل کو پوچھئے تو علم ہو جاتا ہے آؤ آیات لے کے کربلا چلیے تو امام حسین دی بارگاہ عرض کریے حضور میں نفس مطمئنہ کیے ہن پڑھیے قرآن موضوع آغاز کریے بھائی اللہ نے نجات فرمایا یا ایتھا النفس المطمئنہ ترجعی ارجعی الى ربک راضیتا مرضیہ فادخلی مطمئنہ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرما دینے انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات اجڑ جاوے اس کم دی کیفیت اندر انسان نو اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاندہ ہے امام حسین دا قافلہ مدینہ تو مکے والے جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے پہنچی آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ کربلا والے جا رہے آؤ میرا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ کربلا چڑھے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ تین محرم نو ڈیرے لگے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 7 محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے ابا دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اکبر دیاں بوٹیاں ہو گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اصغر دے حلقی جو تیر لگیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر جو کنا سکون پہ مل دے کہ سرنے دے دی نوک دے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہے ہیں اگر انہوں ہی اطمینان کہندے نے ایک کائنات لٹی گئی پر او اللہ دا ذکر کری جا رہے ہیں انہوں ہی نفس مطمئنہ کہندے نے شاہ جی اکھ دے سامنے پتر چلے گئے اور آسان کرا گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں آؤں وہ دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانی ایک بھی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے بیران دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے ڈھیر چ کھلو کے نا تے بڑے اطمینان نال آسمان والوے کے فرما دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کر دیں وہاں پتر دی لاش تے کھلو کے آسمان والوے کے فرما دینے راضی ہیں کہ اور دیں وہاں تو آواز ای حسین تو راضی ہیں تو راضی ہیں ارگی دی عالم اکبر دے کے بھی راضی ہوں اصغر دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضی ہوں عباس دے کے بھی راضی ہوں حر دے کے بھی راضی ہوں وہاں بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہوں مدینہ چھڑ کے بھی راضی ہوں پیاسا رہ کے بھی راضی ہوں سکینہ روندی ویب کے بھی راضی ہوں میں نے دے چڑھ کے بھی راضی ہوں دس تو راضی ہیں اللہ نے رشاد فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری رضا پوچھن والے آؤ تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے